کر کے دروازہ کھلیا روضہ مبارک دا دروازہ کھلیا روضہ مبارک دا دروازہ کھلیا روضہ مبارک دا او سیدزادہ 7 سال دا جڑے ویلے اندر گیا اندر جا کے کبوتر پکڑیا پکڑ کے اٹھا کے ترن لگا سید کے پیر رک گئے نظرہ ٹھہر گئیاں زبان بند ہو گئی سیدن کر کے وکھی آؤں مگر وہ خاتمہ نے آواز ماری وہ شہزادیا وہ پار کیوں نہیں پیا اے جملہ آ گیا جے ڈٹ کے جواب دینا سید نے رولا پا دیتا آکھیا لوگوں خدا دی قسم آؤ دیکھو میرا نانا زندہ بیٹھا آؤ دیکھو ڈٹ کے ذرا کہو یار سارے سبحان اللہ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں عزیز نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں بندہ ناچیز حرمین شریفین دی حاضری تو بعد آپ دی زیارت دا اللہ کریم نے ایک مرتبہ پھر موقع عطا فرمایا تمام مرد و خواتین دا میں شکریہ ادا کرنا کہ جنہوں نے حضور دے در دا شگ سمجھ دے ہویاں اور سرکار دی بارگاہ وچ حاضری دا شرف سمجھ دے ہویاں بڑی عزت تو نوازیا دعا گو ہاں کہ اللہ کریم سب نو جلدی جلدی بیت اللہ شریف اور روضہ رسول اللہ یعنی مسجد نبوی شریف گنبد خضرا دی حرمین شریفین دی اللہ حاضری اور با ادب جلدی سب نو نصیب فرمائے حضرات ذی وقار کسے بھی شہر دی جدائی کائنات دے اندر کسے بھی شہر دی جدائی بندے نو اتنا نہیں رواندی جتنی اس شاکان رسول نو در مصطفیٰ تو واپسی جڑی ہو تڑپان دی
گولڑے دے تاجدار فرماندے نے میں ہوما سگ مدینے دی گلی دا سید آل رسول نسل رسول پر فرماندے نے میں ہوما سگ مدینے دی گلی دا اے ہو رتبہ ہر کامل ولی دا۔ حضرات جی وقار حرمین شریفین دی حاضری بڑی سعادت ہے، بڑی سعادت ہے۔ جڑے نہیں نہ گئے وہ تے تڑپ دینے نا، اور جڑے ہو کے آ جاندے نے وہ تڑپ دے روزانہ وکھرے نے، مردے روزانہ وکھرے نے۔ بندہ بڑی بڑی جگہ تے یار بیلی سفر کردے نے، بڑی بڑی دور ہوندے جاندے نے، شہران دے شہر بھی لوگ پھردے نے، ملکان دے ملک بھی پھردے نے، لیکن اللہ دی قسم اٹھا کے کہنا جیڑی سنگت دا مزہ رسول اللہ دے قدمہ چاہتا ہے نا، وہ لطف کدرے نہیں آیا، وہ پیار اور وہ محبت بندے نو کدرے نہیں ملتا، اور وہ سکون میسر نہیں ہوندا۔ مینوں ساتھیاں نے واپسی تے پوچھیا سناؤ کہ کیسے حالات گزرے، میں کیا جتنی عمر گزاری ہے نا او دے وچ صرف 17 دن ہی نے کہ جنہ دی چس آ گئی۔ جنابی والی اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا وَمَن يَخْرُجْ مِن بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ، فرمایا جڑا گھروں نکلے اللہ تے او دے رسول واسطے، فرمایا ہجرت کری اللہ تے او دے رسول واسطے، ثُمَّ يُدْرِكُهُ الْمَوْتُ فَقَدْ وَقَعَ أَجْرُهُ عَلَى اللَّهِ، فرمایا جڑا اللہ تے دے رسول واسطے او جڑا گھروں نکل جائے، اگر سفر دے دوران موت آ جائے، سفر دے دوران اگر جنابی والی روح پرواز کر جائے، اللہ فرماندا ہے جڑا سفر میرے یار دے دیش وال کیتا ہے، اے جڑا سفر میرے یار دے شہر وال کیتا ہے، فرمایا خدا دی قسم ہے میں رب ہو کے اعلان پیا کرنا، او جڑا میرے یار دے دیش وال جاندیاں مر جائے، او دی زندگی دا بھی اجر میں دیاں گا، او دی موت دا بھی اجر میں دیاں گا۔ حضرات تو میں بات عرض کر رہے ہیں، اللہ نے فرمایا جڑا گھروں نکلے ہجرت کریں اللہ تے دے رسول واسطے، فرمایا اگر رستے میں ثم یدرکہ الموت، اگر موت آ جائے، فرمایا ودا اجر میں دیاں گا، او دی زندگی نو بھی شان میں دیاں گا، او دی موت نو بھی عزت میں دیاں گا۔ حضرات خدا دی قسم اٹھا کے کہنا میرے تے تواڈے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے شہر دی بڑی شان ہے، اجے میرے آقا دا قدم نہیں لگیا اس سرزمین تے، نبی پہلے سلامی دین آ رہے نے، نبی پہلے جوڑے اتار کے آ رہے نے۔ حضرت سلیمان پیغمبر علیہ السلام ایک دن آپ دا تخت گزر رہا ہے، اجے مدینہ پاک مدینہ نہیں بنیا، سلیمان پیغمبر دا تخت جیڑا ہے او اڑدا مدینہ پاک دے کول آیا، بستی مدینہ دے کول آیا، وادی بطحا دے کول آیا، او کھجورا والے شہر دے نیڑے آیا،
حضرت سلیمان پیغمبر نے جنابے والی تخت نو حکم دیتا زمین تے اتر جا اے جڑے بلے تخت زمین تے اتر گیا آپ بھی تھلے آ گئے حضرت سلیمان پیغمبر نے اپنی جتی نو لا دیتا اپنے جوڑیاں نو لا دیتا ننگی پیری سلیمان پیغمبر جنابے والی مدینہ پاک وچ داخل ہو رہے نے پوچھیا سلیمان اے مدینہ پاک ننگی پیری اس بستی وال کیوں جا رہے ہو آپ نے فرمایا تینوں نہیں پتا اے او بستی ہے او جتھے آ کے محمد قدم لائے گا تو یثرب تو مدینہ بن جائے گا حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا ہوں خدا دی قسم آپ نے فرمایا اے ہو جگہ او جڑی جگہ تے آکھیں امام الانبیاء دے قدم لگن گے اے مدینہ بن جائے گا سلیمان پیغمبر نے جوڑے اتار کے دسیا لوگوں یاد رکھنا جے میں نبی ہو کہ محمد دے شہر دا احترام پیا کرنا جے میں نبی ہو کہ مدینے والے دی گلیاں دا میں احترام پیا کرنا تے یاد رکھنا اے مدینے جدوں بھی آوو ننگی پیری آویا کرو کملی والا قبر وچ راضی ہوئے گا خدا جڑا حشر وچ راضی ہوئے گا خدا جڑا جنابی والی حشر وچ راضی ہوئے گا اے میرے کریم آقا نے فرمایا جڑا بندہ مدینہ پاک ہوندا ہے تڑپ مدینے دی رکھن والا پیار مدینے دا رکھن والا عشق مدینے دا رکھن والا پریت مدینے دی رکھن والا الفت مدینہ پاک دی رکھن والا جتنا مدینہ پاک نال پیار ہے اتنے ذرا ذوق نال سارے فرما دو سبحان اللہ پھر ذرا اچھا کہہ دو سبحان اللہ حضرات آؤ جڑے مدینہ پاک گئے ہو ایک باری ذرا انہاں گلیاں نو سامنے رکھ کے بات سنے آجے میرے کریم آقا نے فرمایا جدو میرے مدینے آ جاؤ میرے مدینے آ جاؤ میرے مدینے آ جاؤ اگر اتھے آ کے کوئی مشکل آ جائے اتھے آ کے کوئی مصیبت آ جائے اتھے آ کے کوئی تنگی آ جائے فرمایا انہوں برداشت کرنا تو آڈا کم میں روز حشر تو آڈی شفاعت کر کے ہاتھ پھڑ کے جنت وچ نال لے جانا محمد دا کم ہے صلی اللہ علیہ وسلم حضرات تو میرے کریم آقا نے ایک بار پھر ذرا کہہ دو اس ذوق تواڈے اندر او ذوق اور تڑپ مینوں مزہ نہیں آ رہا صحیح گل جے تواڈے جواب دا ناراض نہ ہونا مینوں لطف نہیں جے آیا تواڈے جواب دا حضرات تو میں بات عرض کر رہا ہوں میرے کریم آقا نے فرمایا جنوں مدینہ پاک دے اندر آ کے کوئی مصیبت آ جائے کوئی تنگی آ جائے کوئی تکلیف آ جائے او دے تے صبر کرنا تواڈا کم ہے تواڈی شفاعت کرنا فرمایا میرا کام ہے اگلی ذرا بات فرمانا حضرات جناب والی میں واپس آیا ادارہ قمر الاسلام دے طلباء نے طالبات نے میرے برادران مکرم نے حضور دے غلاماں نے بڑے پیار دے نال استقبال کیتا اے مدینہ پاک چوں آ رہا ہے اے مکہ پاک چوں آ رہا ہے اے گنبد خضرا دا دیدار کر کے آ رہا ہے اے مکہ المکرمہ دی سرزمین تو آ رہا
ہے ادارہ قمرُ الاسلام میں بیٹھن والے ہو میرے کریم آقا دے غلاموں تڑپ جاؤ گے تو آڈا میرا استقبال تے واپس آ کے ہویا پر میرے آقا نے فرمایا فرما جیڑا میرا عاشق جدو مدینے آندا ہے ہر چوک دے اندر ہر گلی دے کونے تے فرشتے جڑے نے اور رحمت دے تھال لے کے کھلوتے ہوندے نے فرمایا تسی واپس جاؤ گے کوئی پھلاں دے ہار پائے گا کوئی مالا پائے گا کوئی پیسیاں دے ہار پائے گا کوئی پھلاں دے پتیاں نو سٹے گا کوئی گل نہ لائے گا کوئی متھا چومے گا کوئی پیار کرے گا کوئی دعا دے گا کوئی دعا لے گا فرما جدو میرے مدینے آئے گا تیرا استقبال رب دے فرشتے رب دی رحمت دے نال کرنگے حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں ایک باری ذرا ڈٹ کے سارے فرما دے سبحان اللہ پھر میں کیوں نہ آکھاں راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی لو بھائی شیر ہلانا لے بالکل بھی نہ ہلایا جو دی لوڑ کوئی نہیں منو تے جن نے میرے نال اچھی نعت پڑھنی در ہاتھ کھڑا کرو دو میں ہاتھ اچھے ذرا کھڑے کرے جے بڑی مہربانی اللہ سلامت رکھے جا تھلے کر لو اے ہاتھ چکے جے مسجد مدینہ پاک دے عشق وچ اچھا ترانہ پڑھن واسطے ذرا پیار دے نال ذرا محبت دے نال ذرا فرمانا ہے راتیں بھی مدینے کی چلو انج کر لو یار تواڈی آواز صرف آوے مدینے کی تے اچھی آواز ہونی چاہیے تواڈی آواز ادارہ قمرُ الاسلام خانقاہ محمدیہ شریف دے وچوں ہی اٹھے اے ہواواں فضاواں نو چیر دی ہوئی گنبد خضرا دا بوسا لا کے آئے سرکار دی بارگاہ دے اندر اے پیغام پہنچ جائے میرے آقا میرے آقا نو پتہ چل جائے میرے غلام جڑے نے وہ میری یاد دے اندر تڑپ بھی رہنے مدینے آن واسطے پڑک بھی رہنے پھر ذرا یہ آواز آئے ہولی نہیں اچھا ذرا پڑیا جے راتیں بھی مدینے تھوڑا جیا ذرا زور لاؤ مینوں بھی سرور آئے راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی جینا بھی ہے کیا جینا کیا بات مدینے کی جینا بھی ہے کیا جینا کیا بات یار کیا بات مدینے اچھا کھو ذرا یار جنوں ایک چنگا لگتا کہنا وہ آنکھوں باقی رہن دیا جے جینا بھی ہے کیا جینا کیا بات مدینے حضرات ذرا آؤ سنو ایک جنابی والی واقعہ کتاباں دے اندر بھی آیا اور سینہ بسینہ اے واقعہ بزرگاں کل بھی سنیا ایک باری میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے روضہ مبارک دے اندر کبوتر چلا گیا نانا سنیو تساں چس نہیں لئی خدا دی قسم اس کبوتر دے قدماں دے نال لگی خاک پیر سیال دے غلام دیاں اکھاں دا سرمے
کبوتر اندر چلا گیا انتظامیہ دیا دوڑا لگ گیا کوئی ادھر دوڑے یار کبوتر نو باہر کیویں لے آنا ہے اندر جان دی جرت کوئی نہیں کردا پیا اندر جان دی مجال کوئی نہیں کسے دی اندر جان دی جسارت کوئی نہیں پیا کردا اندر جان وقت تیار کوئی نہیں پتا جے وجہ کی ہے وہ جنوں آندے میں جا یار اندروں کبوتر کڈ کے لے آؤ وہ رو پیندا ہے وہ تڑپ جاندا ہے آندا میں سر تو لے کے پیروں تک گناہاں دے نال میں پھریا ہویا میں مصطفیٰ دی بارگاہ وچ کیویں جاواں میں آقا دے روضہ مبارک دے اندر میں کیویں جاواں او میری مجال نہیں او میرا منہ بھی خان دے قابل نہیں میرے قدم چلن دے قابل نہیں میرا وجود گناہاں دے نال لبڑے آئے ہوئے ہے بڑے بڑے امام لے آندے بڑے بڑے مولوی لے آندے بڑے بڑے پیر لے آندے پر جڑا روضہ رسول دے سامنے جائے تڑپ جائے پھڑک جائے اندر جان دی جرت نہیں پیا کردا آخر جناب والی ہن تڑپے گا سر ہلان والا نہیں زبان ہلا کے جواب دیا جے آخر تھوڑے جیسا ایک دیوانہ بولیا انہیں کیا جی اندر کسے نو بھیجنا جے تے نبی دی نسل دا بچہ لے کیا انہیں کیا جی اندر جنابے والی کسے نو بھیجنا جے مدینے والے دی اے نسل دا جنابے والی اے بچہ لے کے آو پنج تن پاک دا یدنا غلام ہمیں ملو فکر کی وقت اخیر دائے پنج تن پاک دائدنا غلام ہمیں ملو فکر کی وقت اخیر دائے نوکر ہمیں حسن حسین دوئی او جڑا اوکڑ دے سینے لو اے چیر دائے خادم ہم سیدہ فاطمہ دا حضرت جناب محترم میاں رمضان صاحب جدو سرکار دے گنبد دے کولوں دی گزر کے جدو سرکار دے گنبد دے کولوں دی گزر کے انج جنت البقیع دے اندر وڑی دے کھبے پاسے سیدہ زہرا پاک دی قبر نال امام حسن لیٹے نال امام حسن لیٹے ہوئے نے اتھے دا کے گل کرنا ہو رہے اتھے دا کے دیکھنا ہو اتھے دا کے دیکھنا ہو رہے خادم ہمیں سیدہ فاطمہ دا خادم ہمیں سیدہ فاطمہ دا ملو خوف کی ملکر لکیر دائے دنیا میرا
شبیر دائے حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں او کبوتر جڑے ویلے لو جی امیر غریب بڑھا جوان ایک باری ایمانداری دے نال مدینہ پاک دے پیار وچ آ کے ہاتھ اٹھا کے ایک باری کہہ دو سبحان اللہ نہیں آواز آئے ڈٹ کے ذرا کہہ دو سبحان اللہ حضرات جڑے ویلے جناب والی رولا پہ گیا نہ کوئی عالم دین اندر جا رہا ہے یہ عاجزی اور انکساری ہے نہ کوئی پیر اندر جا رہا ہے نہ نمازی جا رہا ہے نہ حاجی جا رہا ہے نہ کوئی فقیر جا رہا ہے نہ کوئی وزیر جا رہا ہے اچانک ایک دیوانہ کہنے لگا بیلیوں اگر اندروں کبوتر بارنے آنا جے تو نبی پاک دے گھرانے دا کوئی سید جیڑا ہے انہوں اندر ٹورو جناب والی سعودی عرب دے اندر ایک گھرانہ لبیا سید زادے نے آل رسول نے نسل رسول نے تے اندروں 7 سال دا سید لے کے آئے سید نو نام لیا انہوں سرکار دے گنبد خضرا دے اندر سرکار دے روضہ مبارک دے اندر سنیو دائیں بائیں نہ ویکھیا جے انہوں روضہ مبارک دے اندر بھیجیا اللہ دی قسم میں جڑا جملہ کہنے لگا اگر سمجھ آ جائے ہر بندہ 5 پن پاک دے نادا 5 باری اچھا سبحان اللہ آکھے گا وہ آکھے گا جدہ یقین میرے آقا دیکھ بھی رہنے وہ آکھے گا وہ جدہ یقین میرے آقا سن بھی رہنے انج کر کے دروازہ کھلیا روضہ مبارک دا دروازہ کھلیا روضہ مبارک دا دروازہ کھلیا روضہ مبارک دا او سید زادہ 7 سال دا جڑے ویلے اندر گیا اندر جا کے کبوتر پکڑیا پکڑ کے اٹھا کے ترن لگا سید تے پیر رک گئے نظرہ ٹھہر گئیاں زبان بند ہو گئی سیدن کر کے ویکھی آؤندے مگر خاتمہ نے آواز ماری او شہزادیا او پار کیوں نہیں پیا آوندا اے جملہ آ گیا جے ڈٹ کے جواب دینا سید نے رولا پا دیتا آکھیا لوگو خدا دی قسم آؤ دیکھو میرا نانا زندہ بیٹھا آؤ دیکھو ڈٹ کے ذرا کہو یار سارے سبحان اللہ یا رسول اللہ دا صرف نعرہ مارو ڈٹ کے مارو گل سنو میں بیٹھ ٹھہر میں دسنا تانوں اے جے نعرہ نہیں مارنا پیچھے دو یار میرا ذوق نہ خراب کرو نعرہ رسالت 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 ان مارو نعرہ ہونا جناب والی سید کہنے لگا آؤ دیکھو آؤ دیکھو میرے نانا پاک جناب والی آؤ زندہ میرے نانا جی بیٹھے ہوئے میں اور میرا نبی زندہ ہے میرا نبی زندہ ہے تو آندہ ہے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ پڑھو تو زندہ ہے واللہ تو زندہ اور جدہ عقیدہ پڑھو باقی رہن دیو تو زندہ ہے واللہ تو زندہ لا میری چشم عالم سے چھپ جانے والے پڑھو تو زندہ ہے واللہ تو زندہ لا
چشم عالم انہیں آکھیا جنابی والی آؤ دیکھو میرے کریم آقا زندہ نے آؤ دیکھو میرے کریم آقا زندہ نے باتیں بھی مدینے کی آواز آئی مجھے باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی علی جان بیٹے پڑھو ذرا میرا باتیں بھی چلو پہلا مشرا میں آنا باتیں بھی مدینے کی تسا فرمانا راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی اے جینا بھی ہے کیا جینا کیا بات مدینے کی جینا بھی ہے کیا جینا آواز ہے جینا بھی ہے کیا جینا کیا بات بس یار ایک کی تڑپ رہی ہے یہ انعام ہو جانا یہ تو وکری گل ہے پر جدو تسی ذوق دے نال پڑھتے ہو نا تو خدا دی قسم ایک باری چس آ جاتی ہے بندے نو انج لگتا ہے کہ جی میں مدینہ پاک سرکار دی بارگاہ وچ حاضر تے تسی وجود ایتھے رکھو نا تے روح نو اوتھے لے چلیے ذرا تے آ جڑے فرنٹ تے نہیں بیٹھے تھوڑی جی کرنٹ تے پیدا کرو اپنے اندر مینوں بھی چس آوے ذرا پڑھیے ذرا باتیں بھی مدینے کی راتیں آؤ جنابی والی یہ میں بات میں نہیں کہہ رہا علامہ عظمت علی صاحب آگے تشریف لے آؤ حضرات میں بات عرض کر رہا ہوں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ذرا بڑے پیار دے نال سننا لوگاں نے جناب والی مدینہ پاک قافلے جاویں اونٹاں تے جانا سواریاں تے جانا بحری جہازاں تے جانا کسے نے پیدل جانا بس دعا کریا کرو شالایو دن بھی آوے اللہ دی قسم اٹھا کے کہنا اے میرے سر تلیا کے قرآن رکھو جناب محترم بھائی علی رضا صاحب میاں رمضان صاحب چودھری صاحب میرا جملہ میں ایئرپورٹ تے اتریا اللہ دی قسم دل کردا سی یہ جہاز دوبارہ مدینے لے جائے آقا دی بارگاہ وچ لے جائے ایتھے رہ کے گل کرنا کہ اولاداں یاد نہیں رہندیاں گھر یاد نہیں رہندا اوتھے جا کے ویکھیا نہ اولاداں یاد رہ جاندیاں نے نہ گھر یاد رہ جاندا ہے نہ مال یاد رہ جاندا ہے نہ جناب والی کوئی شے یاد رہ جاندی ہے بس کوئی گل یاد رہ جاندی ہے یا مدینہ یاد رہ جاندا ہے یا مدینے والا یاد رہ جاندا اے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اے جڑے قافلے مدینہ پاک جاوے تے ڈاکواں نے راہ وچ لٹ لینا ڈاکواں نے جناب والی راہ وچ بھائی بات سب راشد ادم بھائی ڈاکواں لٹ لینا پر ساڈوں او ڈاکواں نال وی پیار سانوں انہاں ڈاکواں دے نال وی پیار تو وجہ کی ہے میں دسنا جناب والی ڈاکواں نے لٹ لینا توجہ میرے وال بڑی مہربانی نظر میرے وال ڈاکواں نے جڑے ویلے جناب والی لٹ لینا جیڑا بھی قافلے والا آنا اونوں ڈاکواں نے لٹ لینا تے آ کے کوٹ مٹھن دا تاجدار حضرت خواجہ غلام
फरीद जनाबे वाली कोट मिठन वाले आप दे इलाके दे लोग मदीना पाक गए उथे गए तो काफला डाकुआ ने रोक लिया जनाबे वाली माल ले लिया कपड़ा ले लिया सवारियां ले लिया हर शह ले ली माल लैन तो बाद चंडा भी मारिया माल लैन तो बाद तफे भी मारे माल लैन तो बाद जनाबे वाली कुटिया भी ते मारिया भी उन्हां नौकरां ने आके ख्वाजा गुलाम फरीद साहब नूं दसिया कहन लगे हजूर अजीब गल है जाईदा मदीने वो लुट भी लेंदे ने हजूर लुटन दी खैर है माल ले लैन पैसा ले लैन सारा कुछ ले लैन पर मार दे बड़ा ने नाले मार देने आपने फरमाया फिर कहने लगे हजूर मारन तो बाद पिछा नहीं आउण देंदे आका दे रोदे वल तोड़ दे मारन तो बाद पिछा नहीं आउण देंदे मार लैन तो बाद पिछा नहीं आउण देंदे ओ जनाबे वाली आका दे रोदे वल तोड़ देने ते तोड़ दे किवें ने जरा गौर नाल सुनिया जे वो जिन्ना दा वजूद उधर टुरिया है वो तड़प जाएगा जिदी सोच टुरी है मदीने वाल वो तड़प जाएगा वो जिदी रूह टुरी है मदीने वाल वो तड़प जाएगा ते पहले माल लेंदे ने फिर पैसा सारा कुछ लैके आंदे ने उराया ओ जड़ा पिया जांदा ही ए नबी दे शहर वल जा रहा है ए नबी दे गुंबद वल जा रहा है ख्वाजा गुलाम फरीद साहब ने फरमाना कोई गल नहीं परेशान ना होया करो एक दिन ख्वाजा गुलाम फरीद साहब आप टुर गए जड़े काफले विच गए उस काफले नूं भी डाकुआं ने रोक लिया जड़े वेले रोकिया माल भी ले लिया सारा कुछ ले लिया तो जनाबे वाली किसी नूं लिटा के मारिया किसी नूं कन फड़ा के मारिया किसी नूं किसी तरीके नाल मारिया ख्वाजा गुलाम फरीद साहब कोलों भी माल भी ले लिया सारा कुछ जनाबे वाली ले लिया तो लैन तो बाद मारिया भी तो मारन तो बाद आखिया सूफी और मदीने नूं जांदे बोलो बोलो यार जरा कह दो सुभान अल्लाह और मदीना पाक नूं जांदा ही और राह जांदा है आप जड़े वेले वापस आए कईयां हंस के जनाबे वाली पूछया कईयां रो के पूछया कईयां गल न ला के पूछया हजूर सुनाओ फिर पता लगा तुहाडे कोल भी माल ले लिया ने फरमाया ले लिया हजूर पता चलिए तुहाडे कोल भी जनाबे वाली सारा कुछ ले लिया आपने फरमाया ले लिया हजूर मारिया भी ने बड़ा मारिया ने ते आप हसदे हो पे आप फरमांदे ने कुटींदे हैं अपनी जुबान ख्वाजा गुलाम फरीद साहब मार पई है फरमाया बड़ी पई माल भी ले लिया ने जी माल भी ले लिया ने फरमाया तुसी सारे आके ही रोंदे रहे मारदे बड़ा ने माल लेंदे ने मारदे बड़ा ने तो माल लेंदे ने फरमाया अगली गल नहीं हो आके दस दे जनाबे वाली आप फरमाते ने कुटींदे हैं मरींदे हैं कुटींदे समझ के बोले आजे जिन्हों समझ आए ना बोले बड़ा कंजूस होएगा फरमाते ने कुटींदे हैं मरींदे हैं पर राह मदीने वाला दसीते हैं कुटींदे हैं मरींदे वाला दसींदे हैं फरमाते ने उन्हां दी मार तो सदके उन्हां दे प्यार तो सदके उच्चा को सुनियो डॉक्टर
हौली हौली आख्या करो, हौली हौली आख्या करो। हजरात तो जनाबे वाली में बात अर्ज कर रहा कहते दोस्तों इत्थे गल रौले दी पैसे दी नहीं, इत्थे गल वड्डियां छोटियां होंदी नहीं, गल मदीने वाले दी। मेरे आका जदों कबूल नहीं मैं कहंदा, मैं ना जदों मेरे आका दा इज़न होएगा, जदों मेरे आका दी तरफ। और ये नहीं कि जेड़ा बंदा जा नहीं सके वास्के रसूल नहीं, ये जिंदगी कदी ना सोचना कि जेड़ा गया नहीं वास्के रसूल नहीं ना, ये मेरे आका दी मर्जी है। इत्थे रख के मेहरबानी फरमाते रहे, कदमां विच बुला के मेहरबानी फरमा देनी, ये मेरे आका दी मर्जी है। काफिला जा रहे सी मदीना पाक, बैरी जा तो सवारियां पियां चढ़न, कप्तान अगे खलोता है, वो आंदा जड़ी सवारी चढ़ती उसका कागज वेंदा बह जाओ, जिदा कागज वेंदा आंदा बह जाओ। एक विच गरीब भी सी, उन्होंने कहन लगा तू किधर, उन्हें क्या सारे गुलाम जिधर। कोई नहीं ध्यान थोड़ा मेरे वाल। उन्हें क्या तू किधर, उन्हें क्या जी सारे गुलाम जिधर। उन्हें क्या कागज, उन्हें क्या तो कोई नहीं। उन्हें क्या कागज कोई नहीं, किराया कोई नहीं, तो जाना कादे नाल ही। उन्हें क्या नबी दे इश्क नाल। उन्हें क्या सीटां किराए नाल जांदियां ने, बंदियां दी अपनी अपनी मौज होंदी है। उन्हें क्या सीटां किराए नाल जांदियां ने, ये जहाज कागजां नाल जांदा है, इश्क नाल नहीं जांदा, थले लै जा। उन्हें क्या तू सारियां नूं बहा लै, जिथे लोग अपनी जुत्तियां दी मिट्टी झाड़नगे मैनू उत्थे बहा दें यार। जिथे लोग अपनी जुत्तियां दी मिट्टी झाड़नगे ना उत्थे बिठा दे, नाल लै जा मैनू एक बारी आका दे देश में। उन्हें क्या इत्थे बह जा, तू नाल नहीं जा सकता। जनाबे वाली उन्होंने आख्या तू नाल नहीं जा सकता, थले उतार दिता। जेड़े मेरे थले उतारे ते आशक रो के आंदा इन्हां नैनां नूं उड़ीक रहिंदी तेरी, इन्हां नैनां नूं उड़ीक रहिंदी तेरी, तू केड़े वेले आउणा सोहणिया, इन्हां नैनां नूं उड़ीक रहिंदी तेरी, तू केड़े वेले आउणा सोहणिया। शाह जिंदगी दे सबे मुक चलने, शाह जिंदगी दे सबे मुक चलने, तू कदों फेरा पाउणा सोहणिया। जनाबे वाली जेड़े वेले जहाज तो उतार दिता, उथे बैठ गया, बैठ के पिया रोंदा है। जहाज चला गया ते रो के आंदा कमली वाले आ, क्या तुहाडी बारगाह दे अंदर सिर्फ पैसे वाला ही आ सकता है, आप दी बारगाह दे अंदर सिर्फ किराया देने वाला ही आ सकता है। आका आप दी बारगाह दे अंदर सिर्फ जेड़ा जनाब एक कागजां वाला ही आ सकता है। आका गरीबां दी कोई जगह नहीं, गरीब नहीं आ सकते। आका मैं गरीब किवें आवां, रोंदियां रोंदियां अंज ध्यान थले कीता, मोढे ते हथ वजा, पिछा मुड़ के वेखिया नूरानी जिहा चेहरा है। आंदा जी तुसी कौन? आपने फरमाया मेरा नाम हजरत खिज़र अलैहिस्सलाम है। जरा डट के नहीं एक बारी जरा सारे फरमांदे सुभान अल्लाह।
आपने जनाबे वाली फरमाया मेरा नाम हजरत खिदर अलैहिस्सलाम है। आप दे बारे जनाबे वाली ये भी है कि आप अल्लाह दे वली ने, ये भी आंदा है आप नबी ने, बिल इत्तफाक आप नबी ने। हजरत खिदर अलैहिस्सलाम आपने फरमाया क्यों पिया रोना है? आंदा जनिया जे तू आना जानने ते मेरा रोना भी जानने, जे तू आना जानना है ते मेरा रोना भी जानना है। आपने फरमाया मेरे हाथ विच हाथ दे, मेरे हाथ विच हाथ दे। ओ बेलियो एक बारी इंज प्यार दे नाल सुन, ना जाने और रात अख लगे कोई हाथ पकड़ के मदीने ले जाए, मदीना भी लब जाए, मदीने वाला भी लब जाए। जरा फरमा दो सुभान अल्लाह, फिर जरा कह दो सुभान अल्लाह। या अल्लाह जेड़ा जिन्नी मदीने दी तरफ में सुभान अल्लाह कहे उतनी जल्दी मदीने ले जा। डट के जरा कह दो सुभान अल्लाह। अल्लाह अल्लाह रातें भी मदीने की, जड़े वेले जनाबे वाली हजरत खिदर अलैहिस्सलाम ने फरमाया, आपने फरमाया चला चलिए, ओदा हाथ पकड़िया जनाब, पकड़ के आप ले गए। इधर मेरे वल देखो, समंदर दे इस कंडे तो चुके अगो तुहाडी मर्जी ते मदीने दे कंडे ते जाके बिठा दिता। जड़े वेले बिठाया ना, सुबह हुई, सुबह तो दोपहर हुई, दोपहर तो शाम हुई, जहाज भी आ गए। कप्तान सब तो पहलों थले उतरिया, ओदी इंज करके नजर पई ना, उन्हें क्या तू किधर? उन्हें आख्या मैं तेन उत्थे भी आख्या सी ना, ए गुलाम जिधर ना, डंडी ना मारो, सारे कहो एक बार सुभान अल्लाह। जनाबे वाली उन्हें आख्या तू किधर आए? उन्हें क्या आया गुलाम जिधर आए ने। नहीं नहीं नहीं, लो जी मैं इस जुमले ते तुहाडे कोल वादा लवांगा, सिर्फ जुमाना कोलों बोलोगे? नहीं नहीं, हाथ खड़ा करके दसो बोलोगे? ते 5 बारी ऊंचा ही बोलना जे, हर बारी डट के बोलना जे। जनाबे वाली उन्हें आख्या तू किधर? उन्हें क्या आया गुलाम जिधर। क्या लगा कप्तान जहाज दा किवें आए? उन्हें क्या तू किवें आए? उन्हें क्या मिलू मिया जहाज लैके आया है, इन्हां गुलामां नूं जहाज दा फेरा लैके आया है। सुनो उस दीवाने दी गल, उन्हें आख्या बेलिया तेनू जहाज दा फेरा लैके आया है, मैनू मुहम्मद दिया नजरां दा घेरा लैके। मिलू जनाबे वाली मदीने वाले दिया है, डट के जरा कहो सुभान अल्लाह। या रसूल अल्लाह आख्या जी, फिर एक बार आखो जी। जनाबे वाली आंदे विछोड़े दे मैं सदमे, ये सिर्फ ओदे वास्ते ही है जड़ा सदमे च बैठा है, बाकियों वास्ते नहीं। हुण इहदे ते मैं नहीं कहना कि तू पढ़ ते तू पढ़, ये पढ़न वाले ही पढ़नी है। विछोड़े दे मैं सदमे रोज जल्ला या रसूल अल्लाह, विछोड़े दे मैं सदमे रोज जल्ला या रसूल अल्लाह, विछोड़े
کراں میں تیریاں کراں میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ دی گونج پا دیو کراں میں تیریاں دل رات گلاں رسول اللہ کراں میں تیریاں دل رات گلاں جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نوں جدوں ویکھاں کوئی جاندا مسافر جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نوں یا رسول اللہ یا حبیب اللہ میرے آقا جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نوں کیویں وگدے ہنجواں نوں پھلاں یا رسول ظہوری نو ملے قطرہ تیرے وگدے سمندر چوں تیری رحمت ہر سے چھلا یا آخو یا رسول اللہ تیری رحمت دیا ہر سے چھلا یا اللہ سانو سب نو مدینہ پاک دی بات اللہ حاضری نصیب فرمائے.